میاں رحمت علی سرکار ہے نال سیال موڑ دے نال اج بھی جاؤ تے اج بھی انہاں دا دربار ہے. سلطان بہو سرکار دے مریداں چوان حد تے انہاں بیعت کیتی ہوئی ہے. سلطان العارفین دے ہویا کہ خواب وچ کربلا دی پوری جنگ انہاں نے عبادت اور چلے کیتے کہ میں کربلا دی جنگ ویکھنی ہے. تھوڑی ساڑی خواہش ہوندی پڑھیے سنیے کو جیسے بھی ہیں جنہ چلے اس گل دے کیتے ہیں بھی کربلا دی جنگ ویکھیے تو انہوں جنگ کربلا دی پوری وکھائی گئی. اور پھر جدو رحمت علی سرکار نو جنگ وکھائی گئی تو اس دے بعد پوری زندگی شیعہ سنی وہابی بریلوی دیوبندی عیسائی مرزائی یہ سارے گواہی دین دیں اس علاقے دے بھی اس اکھا نال ویکھے ہیں. ساری انہاں دی کتاب بھی بڑی شاندار ہے وہ چھپ بھی گئی ہے تو شیعہ سنین خریدنی چاہی دیئے. انہاں خدا دی قسم ہے حضور دی دنیا تو پردہ کرن تو ریلت تو فوری بات جڑے جڑے کام ہوئے نا آج جڑے آج اسی اگر ممبر تے بیان کریے تو پتہ نہیں کی ہو جاوے. اس فقیر دسے ہے بے حق دا نا علی ابن ابی طالب اور شعر و شاعری میں جا کے سلطان العارفین نے مرید بھی ہے تو سلطان العارفین دا بھی جیسا کلام ہے تھوڑے سامنے کیسا انہاں دا کلام بھائی. تو ایک ایسے لوگ بھی دنیا تے ہیں جنہاں اپنی زندگی دا مقصد اور مرکز اے رکھے حق رکھے جنہاں باطل نو راج آمن ہی نہیں دیتا جنہاں خواہش اور تزکیہ نفس ایسا کیتا اور خواہشات نو ہی زندگی چکڑیا کہ ہمیشہ واسطے امر ہو گئے. ایک ایسی بھی زندگی دا ویکھی تے جنگ تو بعد پوری زندگی وہ روئن تو اسی محتاج ہے امام حسین علیہ السلام نو رون واسطے. ذاکر پڑھ دے پہ ہوندے نسی روزانہ مجمع چوے دیں ہر رکھ نہیں وستی کیونکہ بات نہیں اثر کر رہی ہوندی. بات پسند بندہ سننے یا اگر بندہ پسند ہے پھر مضمون پسند ہوئے پھر اگر مضمون شروع ہو گئے تو پھر فلاں بند ہوئے فلاں بہنو تو یہ تو آٹے ساڑھے میار ازائے حسین چڑن واسطے تو جنہ ازاداری واسطے چلے کیتن انہاں وہ چوپ نہیں کیتی. رحمت علی سرکار اہل سنت مسلک دے آن پوری زندگی روئے امام حسین علیہ السلام پوری زندگی. اور جدو اپنا بیٹا فوت ہو گیا چپ کر گئے. اپنا بیٹا جس ٹائم دنیا تے ایسے حال موڑ دے نال چھڑوا لے اگے اور اس دن رستہ رحمت علی سرکار اتے بورڈ لگا ہویا ہے ٹوٹن والن تالا مل جاندا ہے. جس وقت بیٹا ٹر گیا تو خاموش ہو گئے روئے نہیں. بندے آ کے بھی روز روئے امام حسین نو فضائل دی گل ہے فضائل دے رنگ سنے آئے تے جے اپنا مویا تے روئے نو تے گسائی رحمت سرکار فرمایا ان روما تا اکھاں جھوٹیاں ہو آئے آئے. اور ایسے فقیر کے جو دنیا تو ٹر گئے تو گنبد بنان واسطے لوگ اتے کھلو مصری اتے چڑھے تو انہاں اپنے کسی اولاد کسی نے انہوں نے آکھیا بھی یہ جڑے مستری اتے کام پہ کر دیں نا گنبد بنان واسطے ای ہوندن وچو اکثر نجس انہاں طہارت دا خیال نہیں ہون. اگلی گل سنی انہاں پھر پوچھا پھر کی کری انہاں آکھیا بھی انج کرو بھی میرا تابوت جڑا ہے نو قبر چو کٹ لو قبر چو باہر کٹ کے رکھ دیو تو جدو گنبد بن جاوے پھر دفن کر دے لیا. پورا سال روزہ بندہ رہیا صندوق باہر پیا رہیا تو پھر جیتے جیتے مریدان ہند سن تائیں وہ سارے پہنچ گئے. انہاں کہ ذرا کھولو تو صحیح ذرا ویکھیے تو صحیح بھئی رحمت سرکار دی اس تابوت کیسی حالت ہے. اس نو آدھے نہیں موت نو مار کے بقا تک پہنچنا. میں تن حسین دے عزادار تے مجلس سنا رہا اونا جدو صندوق دا دروازہ کھولیا کفن اچ بھی حسین ابن علی دغم میں ضرور ہے. اے عزادار دی شان ہے.